علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ قابل سب احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ سالانہ عظمت صحابہ کانفرنس
جو اج الحمدللہ ایک دفعہ پھر گجرانوالا دی سرزمین تے کارکنان عظمت صحابہ دے زیر اہتمام انعقاد پذیر ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ اس کانفرنس نو تا قیامت جاری و ساری رکھے، اور اس کانفرنس دے کروان والے احباب اور دے معاونین اللہ سب نو دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے۔ جس طرح اس صحابہ کرام دی عظمت دا پھریرا لہران واسطے ہر سال ایک کانفرنس دا انعقاد کرواندے نے اور صحابہ کرام دی عظمت دے چنڈے گھڑتے نے، اللہ انہاں دیاں عزتاں دنیا آخرت دے اندر زیادہ کرے اور اپنیاں جنتاں دے اندر بھی اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات، میرے ذمے آج دے اس پروگرام دے اندر جو عنوان لگایا گیا ہے، اس عنوان دے تحت میں تواڈی خدمت چند معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ اسلام دا ابتدائی دور جیڑا بڑا ہی سخت اور مشکلات والا دور سی، جس دور دے اندر اسلام دا نام لینا ایک بہت بڑا جرم سمجھیا جاندہ، اور جیڑا بھی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھدا اور آپ تے ایمان لے آندا، سارا مکہ او دے خلاف ہو جاندہ اور انہاں نو روحانی جسمانی اذیتاں دتیاں جاندیاں، تکلیفاں پہنچائیاں جاندیاں، ماریا جاندہ، قتل کر دیتا جاندہ، یا انہاں نو ذہنی ٹارچر کیتا جاندہ، الغرض کے جس حد تک ممکن ہو سکتا کفار انہاں نو تکلیفہ پہنچاندے، مگر آفرین انہاں عظیم ہستیاں دے اوپر جنہ اپنے جسم کٹوا لے، جنہ اپنے مالاں دیاں قربانیاں دے دیتیاں، اپنیاں جاناں قربان کروا لیاں، اپنے جسم زخمی اور چھلنی کروا لے، مگر جیڑا رب دی توحید دا دامن ہونا پکڑے ہے اور آمینہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد آپ دی محبت دا دامن جو پکڑے ہے، سارا کچھ برداشت کیتا ہے، پر رب دی توحید دا دامن بھی نہیں چھڑیا، میرے نبی دی رسالت دا دامن بھی نہیں چھڑیا۔ انہاں عظیم ہستیاں دا یہ جڑا عمل ہے اج ساڑھے واسطے بہت بڑا نمونہ ہے کہ اسی دعویٰ رکھنے ہاں کہ اسی صحابہ نو منن والے ہاں، اسی صحابہ دی محبت دا دم بھرنے ہاں اور صحابہ دی عظمت دے ترانے گانے ہاں، پر ویکھنا تے اے وے کہ صحابہ تے او لوگ سن، صحابیات تے او لوگ سن جنہاں نے نہ اپنی عزت و آبرو دی پرواہ کی تھی، نہ اپنی جان دی پرواہ کی تھی، نہ اپنے مال دی پرواہ کی تھی، نہ اپنی اولاد دی پرواہ کی تھی، نہ اپنے خامدان دی پرواہ کی تھی، نہ اپنے ماں باپ دی پرواہ کی تھی، نہ اپنے وطن کربار دی پرواہ کی تھی، سب کچھ قربان کر دیتا ہے، پر رب دی توحید دا دامن نہیں چھڑیا، آمینہ دے لال علیہ السلام دی اطاعت دا دامن نہیں چھڑیا، تے اسی لوگ جیڑے انہاں دی محبت دا دم بھرنے ہاں اور دعویٰ کرنے ہاں کہ سانو انہاں نال بڑی محبت تے بڑا پیارے، مگر ساڈی حالت ہے وے کہ ذرا جی دین اسلام دی وجہ تو سانو تکلیف آ جائے، نہ ساڈا ایمان رہندا ہے،
نہ سانو قرآن دے اوپر یقین رہندا ہے، نہ ساڈی توحید رہندی ہے، نہ ساڈا نبی علیہ الصلوۃ والسلام نال او پیار رہندا ہے۔ ذرا جی تکلیف آن دی دیر ساڈا سارا کچھ ہی بدل جاندا ہے۔ حضرات صرف دعویٰ کرن نال بات نہیں بندی کہ اسی صحابہ والے ہاں، صرف دعویٰ کرن نال بات نہیں بندی کہ سانو صحابہ نال محبت ہے، صرف دعویٰ کرن نال بات نہیں بندی کہ اسی صحابہ دے نقش قدم تے چلن والے ہاں۔ بات ادو بنے گی جدوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نقش قدم تے چل کے دکھایا جائے گا۔ بات ادو بنے گی جدوں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نقش قدم تے چل کے دکھایا جائے گا۔ بات ادو بنے گی جدوں میرے نبی دے صحابہ و صحابیات دے طرز عمل نو عملی طور تے اپنایا جائے گا، پھر بات بنے گی۔ خالی دعویاں نال بات نہیں جے بندی۔ اب دیکھو نا رب نے قرآن دی اندر پہلے پارے چی اعلان فرما دیتا ہے، اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ رب نے ایتھے صرف دعوے دی گل نہیں کی تھی کہ اگر اے لوگ صحابہ دے ایمان ورگا ایمان لے آن دا دعویٰ کر لیں تے اے کامیاب ہو جان گے، دعوے دی بات نہیں کی تھی، صرف اقرار دی بات نہیں کی تھی، بلکہ رب فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ جدوں تک اے میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ایمان نہیں لے آندے، جدوں تک میرے نبی دے یاراں دے ایمان ورگا ایمان نہیں لے آندے، اور ایمان لے آندا مانا اے وے کہ جویں صحابہ نے اپنیاں زندگیاں بسر کی دیاں اوویں اپنیاں زندگیاں بسر نہیں کر دے، جویں صحابہ نے ایمان دے اوپر ثابت قدمی دا اظہار کیتا اوویں اے ثابت قدمی دا اظہار نہیں کر دے، جویں صحابہ نے دین اسلام دے اوتے ڈٹ کے وکھایا اوویں اے ڈٹ کے نہیں وکھاندے۔ فرمایا جدوں تک اے میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ایمان نہیں لے آندے اس وقت تک اے ہدایت یافتہ نہیں ہو سکدے۔ ہدایت یافتہ ادوں ہی بنن گے جدوں میرے نبی دے یاراں دے ایمان ورگا ایمان لے آن گے، جدوں انہاں دے اسلام ورگا اسلام بنان گے۔ اور یاد رکھنا کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جڑے یار سن، میرے نبی دے جڑے صحابہ اور میرے نبی دیاں صحابیات نے انہاں نو جدوں انہاں اسلام قبول کیتا ہے، جدوں انہاں میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا ہے، پھر انہاں نو تکلیفاں پہنچائیاں گئیاں، انہاں نو ایذا دتی گئی، انہاں نو دکھ دتے گئے، انہاں نو جسمانی تکلیفاں بھی پہنچائیاں گئیاں، انہاں نو روحانی تکلیفاں بھی پہنچائیاں گئیاں، اور انیاں کو تکلیفاں پہنچائیاں گئیاں کہ ایک موقع تے صحابہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جمع ہو کے آ جاندے نے تے آندے نے سونیا رب نے تواڈے نال مدد دا وعدہ فرمایا ہے، رب نے آکھیا میں تواڈی مدد کراں گا، تے سونیا کدوں کو اللہ دی مدد آئے گی، کدوں کو رب دی نصرت آئے گی۔ اب ویکھو نا سانو قتل کیتا جا رہا ہے، ساڈے ٹکڑے ٹکڑے کیتے جا رہے ہیں، ساڈے جسم چھلنی کیتے جا رہے ہیں، ساڈے جسماں نو اگ دے اندر جلایا جا رہا ہے، سونیا کدوں کو رب دی مدد آئے گی؟ تے میرے رب نے ایدہ جواب اپنے قرآن میں نازل فرما دیتا۔ اے ذرا دھیان نال جواب رب دا سننا تے ذرا اندازہ کرنا کہ انہاں لوگاں کنیاں کو دین اسلام دی خاطر تکلیفاں اٹھائیاں، کتنے کو مصائب انہاں نے برداشت کی تھے۔ اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم
مثل الذین خلو من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اللہ فرماندے نے اے میرے نبی دے منن والیو تسی آ کے میرے پیغمبر نو کہہ رہے ہو کدوں اللہ دی مدد آئے گی؟ سنو، ام حسبتم ان تدخلوا الجنہ، کیا تسی گمان کرتے ہو کہ تسی انجی جنت وچ داخل ہو جاؤ گے، تسی انجی جنت وچ چلے جاؤ گے؟ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم، حالے تے تواڈے اوتے تواڈے تو پہلے لوگاں جیسے حالات نہیں آئے، جیڑیاں تکلیفاں انہاں نو دتیاں گئیاں، حالے تسی انہاں تکلیفاں چ مبتلا نہیں ہوئے، جیڑیاں آزمائشاں انہاں تے آئیاں، حالے وہ آزمائشاں تواڈے تے نہیں آئیاں، جیڑیاں مصیبتاں پریشانیاں انہاں تے آئیاں، حالے تسی انہاں مصیبتاں پریشانیاں چوں نہیں گزرے، انہاں نو تے انیاں کو تکلیفاں آئیاں، انیاں کو پریشانیاں آئیاں کہ اللہ دے رسول بھی تے اہل ایمان بھی پکار اٹھے متى نصر اللہ، اللہ دی مدد کدوں کو آئے گی، رب دی نصرت کدوں کو آئے گی؟ میرے رب نے ایتھے دو گلاں سمجھا دیتیاں نے، ایک تے ایک گل دسی ہے کہ صحابہ کرام نو اتنا آزمایا گیا، اتنا مصیبتاں پایا گیا، اتنا پریشان کیتا گیا، اتنیاں تکلیفاں دیتیاں گئیاں کہ میرے نبی علیہ السلام کو لا کے آمدے نے سونیا اللہ دی مدد کدوں کو آئے گی؟ تے دوسری گل یہ بھی تو رب نے سمجھا دیتی ہے کہ تکلیفاں دے وچوں گزریوں بغیر، آزمائشاں دے وچوں گزریوں بغیر، مصیبتاں دے وچوں گزریوں بغیر، دکھاں دے وچوں گزریوں بغیر، پریشانیاں دے وچوں گزریوں بغیر رب دی جنت دا داخلہ نصیب نہیں جے ہونا۔ تسی یہ نہ سمجھیا جے کہ جناب حلوے مانڈے کھاندے ہیں اسی جنت وچ ٹر جاواں گے، اور جے جنت چاہیے پھر اپنے آپ نو آزمائشاں واسطے تیار رکھنا پے گا۔ جے رب دی جنت دا داخلہ چاہیے پھر مصیبتاں پریشانیاں آن گیاں، انہاں نو چیلن واسطے اپنے آپ نو تیار رکھنا پے گا۔ اللہ مینوں توانوں ہر قسم دی آزمائش تو محفوظ فرما لوے، تے جے کوئی رب دے دین دی وجہ تو اسلام دی خاطر اگر کوئی آزمائش آ جائے، اگر کوئی تکلیف یا مصیبت آ جائے تے دعا کر اللہ او دی اندر ایمان تے ثابت قدمی عطا فرما دے۔ اب ایک نا قرآن دا ایک اور مقام سن لو، رب دے دیکھو سانو تیار کر دے، قرآن رب سانو دے کے نا، قرآن پڑھا کے، قرآن سنا کے رب سانو تیار کر رہے ہیں۔ قرآن دا پارا 20واں جے مولا فرماندے نے سورہ العنکبوت دیاں ابتدائی آیتاں نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ فرماندے نے او لوگو سن لو احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا، اے جڑے لوگ آندے نے اسی ایمان لے آیا، جڑے آندے نے اسی اللہ تے ایمان لے آیا، اے جڑے آندے نے اسی رسول اللہ تے ایمان لے آیا، اے جڑے آندے نے اسی قرآن تے ایمان لے آیا، انہاں دا خیال اے وے کہ اسی انہاں نو انجی چھڑ دیاں گے، اسی انجی انہاں نو جنت وچ گھل دیاں گے، صرف انہاں دی اینی کو گل سن کے کہ اسی ایمان لے ہوندے اسی انجی جنت دا داخلہ دے دیاں گے، نا نا نا۔ فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اے
ازمائے بغیر ہی جنت وچ داخل کر دیتے جان گے، اے ازمائے بغیر ہی رب دی جنتاں دے مہمان بنا دیتے جان گے۔ ایسا نہیں ہوئے گا، اسی انہاں نو آزماواں گے، اسی ویکھاں گے انہاں دا ایمان کتنا کو مضبوط ہے، اسی ویکھاں گے انہاں دا اسلام کتنا کو مضبوط ہے، اسی ویکھاں گے انہاں دا یقین کتنا کو پختہ ہے، اسی ویکھاں گے انہاں دی توحید کتنی کو پختہ ہے، اسی ویکھاں گے انہاں دا نبی علیہ السلام نال پیار کتنا کو مضبوط ہے۔ اسی آزماواں گے کدرے جان دی جناب مشقت نال آزماواں گے، کدرے اسی مال دی مشقت نال آزماواں گے۔ آکھیا نہیں رب نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے اسی تانوں آزماواں گے، خوف دے کے آزماواں گے، اسی تانوں بھوک دے کے آزماواں گے، اسی تانوں مالاں دی کمی دے کے آزماواں گے، اسی تانوں پھلاں دیاں کمیاں دے کے آزماواں گے، اسی تانوں جاناں دیاں کمیاں دے کے آزماواں گے۔ اسی ویکھاں گے تسی بھوک وچ ساڈی توحید اُتے قائم رہندے ہو کہ نہیں رہندے، اسی ویکھاں گے تسی خوف دی اندر ساڈی توحید اُتے قائم رہندے ہو کہ نہیں رہندے، اسی ویکھاں گے تسی دشمن دے ڈر دی وجہ تو ساڈی توحید تے نہیں چھڑ دیندے، اسی ویکھاں گے تسی بھوک دی وجہ تو غربت و افلاس دی وجہ تو کدرے ختم نبوت دا عقیدہ چھڑ تے نہیں دیندے، اسی ویکھاں گے تسی دنیا دے مال و متاع دی وجہ تو کدرے قادیانیت تے قبول نہیں کر لیندے، اسی ویکھاں گے تسی دنیا دے پھلاں اور دنیا دے باغاں دی وجہ تو کدرے اللہ دی توحید نبی دی رسالت نو ترک نہیں کر دیندے، اسی تانوں آزماواں گے پر آفرین انہاں تے وبشر الصابرین، جنہ بھوک وچ بھی رب دی توحید نو نہ چھڈیا، جنہ پریشانیاں دے اندر بھی اللہ دی توحید نو نہ چھڈیا، جنہ تنگ دستیاں دے اندر بھی رب دی توحید تے نبی دی ختم نبوت دا عقیدہ نہ چھڈیا، جنہ جیلاں دے اندر جا کے بھی اللہ دی توحید دا پکارا نہ چھڈیا، جنہ جیلاں دے اندر سزاواں بھگت کے بھی نبی پاک دی ختم نبوت دا عقیدہ نہ چھڈیا، جنہ ہر قسم دیاں پریشانیاں اٹھا کے بھی رب دے دین دی گل کرنی نہ چھڈی۔ فرمایا اے جڑے صابرین نے نا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں ساریاں نوں میری جنت دیاں بشارتاں دے دیو۔ حضرات ایتھوں اینا آیتاں تو جڑا مسئلہ نکل دے نا پیا، وہ مسئلہ یہ نکل دے پیا اور جے میرے نبی دے صحابہ آزمائے گئے، جے میرے نبی دیاں صحابیات آزمائیاں گئیاں، جے میرے نبی دے یار آزمائے گئے، انہاں نو تکلیفاں آئیاں، انہاں نو مصیبتاں آئیاں، انہاں نو پریشانیاں آئیاں، انہاں نو غم آئے، انہاں نو دکھ آئے، ساڑھے نالوں کروڑ درجے او بہتر سن، کیوں جی ہے سن کے نہیں؟ اور ساڑھا دے انہاں دا کوئی جناب ہے ہی کوئی نہیں، صحابی کوئی نہیں، ساڑھے نالوں ہر لحاظ نال کروڑاں درجے او بہتر سن، پھر بھی آزمائے گئے، انہاں نو جھنجھوڑیا گیا، ہلایا گیا، انہاں نو آزمایا گیا۔ اور یار اسی میں تنوں پوچھنا کہ کیا اسی کس باغ دی مولیاں کہ سانو بغیر آزمان تو ہی رب جنت دے چھڑے گا، سانو بغیر جھنجھوڑے ہوئی اللہ جنت دے چھڑے گا، سانو بغیر چیک کرے ہوئی رب جنت دے چھڑے گا۔ اور میں جڑا سبق تینوں سنانا چاہنا وہ اے ہے، اور میرے نبی دے صحابہ نے ہر قسم دیاں آزمائشاں برداشت کی تھیاں، تکلیفاں برداشت کی تھیاں، مصائب برداشت کی تھے، دکھ برداشت کی تھے، غم برداشت کی تھے، پر اللہ دی توحید دا دامن بولو چھڑیا، گاج کے بولو چھڑیا۔ تے یاد رکھ جے تو صحابہ دا منن والا ہے تے اساں بھی انشاءاللہ چھڑنا، جنہ نہیں چھڑنا گاج کے بولو رب دی توحید دا دامن چھڑنا نہیں چھڑنا۔ فاقے آ جان کوئی پرواہ نہیں، مال نہ رہے کوئی پرواہ نہیں، جیلنا چ جانا پوے کوئی پرواہ نہیں، غم آ جان کوئی
کوئی پرواہ نہیں، دکھ آ جان کوئی پرواہ نہیں، تکلیفاں آ جان کوئی پرواہ نہیں، مرتے دم تک نہ رب دی توحید دا دامن چھڑنا ہے، نہ محمد دی رسالت دے ختم نبوت دا دامن چھڑنا ہے۔ کہو انشاءاللہ۔ اللہ تو گواہ ہو جا، میں انہاں سارے نو سبق یاد کروا دیتا ہے، یاد دی نہیں کروا دیتی، اللہ دیتے ثابت قدمی سانو نصیب فرما دے۔ حضرات آؤ میں دسنا چاہنا، ایک تے ہے مرد وچ پاور زیادہ ہوندی ہے، مرد وچ برداشت کرن دی طاقت زیادہ ہوندی ہے، عورت مرد دی نسبت کمزور ہوندی ہے، پر اللہ ذوالجلال دی قسم ہے، میں نو جڑا عنوان دیتا گیا نا، او دے تحت میں جو ویکھ پڑھ کے آیا، میں نو تے انج لگدا ہے کہ اس وقت دیاں عورتاں اج دے مرداں نالوں کروڑاں درجے ایمان وچ مضبوط سن۔ اج دے تے بڑے بڑے حاجی نمازیاں دا حال ہے نا، ذرا کو شادی تو بعد کوئی 2-4 سال اولاد نہ ہوئے تے اے جناب کدی کسے کول دھاگا کروا، کدی کسے کول تویز کروا، کدی کسے بابے نو جا کے ٹکرا مار، کدی کسے نو جا کے پوچھ، کدی کسے نو جا کے کہہ، وہ آج دے تے حاجیاں نمازیاں دا حال ہے وے، جے دکان تے 2 دن گاہک نہ آوے تے اینو لگدا ہے لو جی میرے تے کسے نے کچھ کر چھڑے ہیں جی، کدی کسے پیر کول، کدی کسے مولوی کول، کدی کسے تویزاں نے کول، کدی کسے دھاگیاں نے کول۔ اور ذرا کو جناب ساڑھے تے آزمائش کی ہوندی ہے، سانو سارا کچھ بھول جاندہ ہے، نہ ایمان ساڑھا رہندہ ہے، نہ اسلام رہندہ ہے، نہ ساڑھا قرآن تے یقین رہندہ ہے، نہ ساڑھا اللہ دی توحید پر یقین رہندہ ہے۔ پر آویخ میرے نبی دیاں صحابیات جڑیاں نے نا، اینا دا ایمان کتنا کو مضبوط ہے، اور صحابہ دا ایمان تے کیا بات ہے، صحابیات دا ایمان وہ کتنا کو مضبوط ہے۔ میں کتھوں گل شروع کراں، میرے پیغمبر جناب محمد، ذرا سارے درود پڑھو حملہ صلی اللہ ہو، اینا مجمع ہوئے تے درود دی آواز ایتھوں تک نہ آوے، محمد صلی اللہ تے حالے تقریر بھی پہلی ہوئے، یعنی تسی پہلے ہی تھکے ہو، ماشاءاللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حالے تے ماشاءاللہ جناب کئی علماء تے خطبہ انشاءاللہ بیان کریں گے، ذرا توجہ فرمانا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو اسلام دی دعوت دی ہے، سب تو پہلے میرے پیغمبر تے اسلام قبول کرنے والیاں کون ہیں؟ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، عورت ذاتی ہے نا، میرے پیغمبر دی بیوی ہے پر عورت ذات ہے نا۔ اب ایک آجے ذرا میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے ہوں دے، اسلام قبول کر لیا ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے فرما دیا نے سونیا آجیڑا میرا مال ہے، اے سارے مال دے خزانیاں دے منہ میں تواڈے واسطے کھول دیتے نے، تو اسی اینو اسلام دی نشر و اشاعت واسطے خرچ کرو، مینوں کوئی پرواہ نہیں، تو اسی اینو غریباں دی مدد واسطے خرچ کرو، مینوں کوئی پرواہ نہیں، تو اسی اینو جتھے جی کر دے خرچ کر لو، مینوں کوئی پرواہ نہیں۔ اور میرے پیغمبر علیہ السلام فرمایا کرتے سن، جدو اماں جی خدیجہ فوت ہو گئی نا، آپ یاد کریا کرتے سن، فرمایا کرتے سن خدیجہ کون خدیجہ، جدو لوکاں نے اپنے مال دے منہ میرے تو بند کر لے، خدیجہ نے اپنے خزانیاں دے منہ میرے واسطے کھول دی تھے، سونیا جتھے جی کر دے خرچ کرو، اے مال میرا نہیں سونیا تواڈا مال ہے۔ کون اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، جنہاں نے دین اسلام نو قبول کرن تو بعد اپنے اسلام اپنے مال دیاں قربانیاں دیتیاں نے، سارا مال دین اسلام واسطے خرچ کر دیتا ہے، سارا مال میرے پیغمبر علیہ السلام نو دے دیتا ہے، ماڑیاں دے اتے خرچ کر دیتا ہے، دین اسلام دی نشر و اشاعت اتے خرچ کر دیتا ہے۔ تے جدو میرے پیغمبر علیہ السلام دا اے عروج دین اسلام دی دعوت دا تے انہاں کافراں نے میرے پیغمبر علیہ السلام نال بائی کاٹ کی دے، میرے پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب دے اندر بند کر دیتا ہے، تے کنے سال 2 یا 2.5 سال میرے پیغمبر شیب ابی طالب دے اندر رہنے، اور اللہ دے پیغمبر علیہ السلام دا کھانا بھی بند کر دیتا گیا ہے، میرے پیغمبر تک پانی بھی نہیں پہنچن دیتا جا رہا، میرے نبی تک کھانا بھی نہیں پہنچن دیتا جا رہا، اللہ دے نبی تک کھجوراں بھی نہیں پہنچن دیتیاں جا رہی ہاں، تے میرے پیغمبر
ابی طالب دی اندر کلے نہیں گئے، میرے پیغمبر دی بیوی حضرت خدیجہ بھی میرے نبی دے نال نے، میرے پیغمبر دیاں بیٹیاں میرے نبی دے نال نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام اپنی بیویاں نو بھی اپنی بیوی نو بھی کول نے تے میرے نبی دیاں بیٹیاں بھی کول نے۔ اے تکلیفاں جیڑیاں نے صرف میرے پیغمبر علیہ السلام نے برداشت کر رہے، میرے نبی دی بیوی حضرت خدیجہ بھی برداشت کر رہی ہے، میرے نبی دیاں بیٹیاں حضرت رقیہ، ام کلثوم، زینب، فاطمہ الزہرا اے بھی برداشت کر رہی ہیں، بھوکاں بھی برداشت کر رہی ہیں، پیاساں بھی برداشت کر رہی ہیں، کافراں دے ظلم بھی برداشت کر رہی ہیں۔ اے آ میرے دوستا ذرا غور دے کر، اج ذرا اپنے معاشرے دے اندر نظر تے مار، تیری ماں بہن بیٹی دی کیفیت کی ہے۔ ایتھے ذرا ایک دن رزق وچ کمی آ جائے، ایک دن نعمت وچ کمی آ جائے، ایک موسم دے اندر لباس نہ ملے، ایک موسم دے اندر سوٹ نہ ملے، ایک موسم دے اندر اینو جناب اے دی ضرورت دی چیز نہ ملے تے تانیاں مینیاں تے گل پہنچ جاندی ہے، لڑائیاں جھگڑیاں دے بعد پہنچ جاندی ہے، حتیٰ کہ طلاقاں تک میری بہن منگن لگ پیندی ہے، مینوں طلاق دے دے، میں تیرے گھر نہیں رہنا چاہندی، تو مینوں کھلا نہیں سکدا، تو مینوں پلا نہیں سکدا، تو مینوں پہنا نہیں سکدا۔ پر میرے پیغمبر دیاں اے بیٹیاں تے میرے نبی دی بیوی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا عورت ذات ہے، پر دین اسلام تے کنیاں کو مضبوط ہے، کنا کو مضبوط عقیدہ ہے، کتنا کو مضبوط ایمان ہے۔ بھوکاں برداشت کی تھیاں میرے نبی دے نال، پیاساں برداشت کی تھیاں میرے پیغمبر دے نال، فاقے کٹے میرے پیغمبر علیہ السلام دے نال، دکھ چیلے تکلیفاں اٹھائیاں، پر نہ رب دی توحید وچ فرق آیا ہے، نہ میرے نبی دی رسالت وچ فرق آیا ہے۔ کیوں جی کدی سنیا جے کہ حضرت خدیجہ نے کدی آکھیا ہوئے سونیا کوئی نرمی کر لو اسی بھوکے مرنے پہ؟ کدی حضرت فاطمہ نے آکھیا ہوئے ابا جی کچھ نرمی کر لو سانو فاقیاں تک نوبتاں پہنچ چکیاں نے؟ کدی حضرت زینب نے آکھیا ہوئے ابا جی تسی کچھ نرمی کر لو سانو ویکھو اسی کنیاں پریشان ہاں؟ حضرت رقیہ ام کلثوم نے آکھیا ہوئے نا نا نا، بلکہ سیرت دیاں کتاباں تے لکھیا ہے میرے نبی دی بیوی حضرت خدیجہ، میرے نبی دیاں بیٹیاں میرے پیغمبر دے نالے زخم تو دیاں نے، نالے میرے پیغمبر نو حوصلہ دین دیاں نے، تسلی دین دیاں نے، اور میرے نبی نو تیار کر کے دین دی دعوت واسطے پھر گھروں باہر کر دین دیاں نے۔ اے اونا صحابیات دا ایمان، اونا دا یقین، اونا دا استقامت فی الدین، اس لئے رب نے ایہو جے لوکاں واسطے اعلان فرمایا نا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا جنہ کہہ دیتا ساڈا رب اللہ ثم استقاموا پھر ڈٹ گئے، بھوکاں انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکیاں، آزمائشاں انہاں نو نہیں ہٹا سکیاں، پریشانیاں انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکیاں، دکھ درد انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکے، تنگ دستیاں انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکیاں، فاقی انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکے، مارا انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکیاں۔ اب یاد نہیں جے جدو میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیے اوپر کافران نے گندی اوجری اونٹ دی بھری اوجری میرے نبی سجدے دے وچ گئے نے تے میرے پیغمبر دے علیہ السلام دے اوپر رکھ دیتی گئی ہے تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر والے تے انہاں نو جا کے دسن والیاں دسیا فاطمہ تیرے باپ اوتھے بیت اللہ چ نماز پڑھ رہے نے، انہاں نو سجدے دی حالت دے اندر کافراں نے اوتے اوجری رکھ دیتی ہے۔
حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دوڑدیاں ہوندیاں نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوپروں اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال زور لگا کے تے اوجری نو پیچھے کردیاں نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دو اٹھاندیاں نے۔ حضرات اے سارا کچھ ویکھ کے بھی اما جی فاطمہ نے رب دی توحید نہیں چھڈی، اللہ دے نبی دی رسالت وچ کوئی شک و شبے دا اظہار نہیں کیتا۔ اوے اے چیزاں دس رہیاں نے کہ انہاں نے ساری دنیا دے اوتے اگر فوقیت دتی ہے رب دی توحید نو دتی ہے، نبی پاک دی رسالت نو دتی ہے صلی اللہ علیہ وسلم۔ سانو بھی دینی چاہیے کہ نہیں؟ اور دینی چاہیے نا۔ اور صحابیات دے ایمان دی گل سنن والے ہو، صحابیات دے جناب استقامت فی الدین دی بات سنن والے ہو، اوے اپنا ایمان انہا صحابیات دے ایمان دے نال دا ہی بنا لو، انہا ورگئی اپنا جناب استقامت اختیار کر لو، تامی تو آٹی نجات ہو جائے گی۔ اب ایک انہا کنیاں تکلیفاں اٹھائیاں، کنے ظلم برداشت کی تھے۔ میں اگے گل بعدش کراں، میں نو یاد آیا حضرت اما جی عائشہ صدیقہ کہو، جنہاں نو پیارے گاج کے کہو رضی اللہ تعالی عنہ، انہاں دے اوپر ظالمہ نے تہمت لگائی، میں نو دسو انہاں دا قصور کی سی؟ اور منافقہ نے تہمت لائی نا، کی جرم سی اما جی عائشہ صدیقہ دا؟ یہی جرم سی نا کہ اس ہستی دے نال سن جیڑی ہستی دعوت دین دی سی قولوا لا الہ الا اللہ، او ہستی منافقہ نو برداشت نہیں ہوئی جدا نام نامی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اینا دا باپ بھی میرے نبی دے نالے، اور اے میرے نبی دی بیوی حضرت عائشہ ابو بکر دی بیٹی، اے بھی میرے پیغمبر علیہ السلام دے نال نے، اور میرے نبی دی معامن نے میرے پیغمبر علیہ السلام دے نال مددگار بن کے اللہ دے دین نو پھیلا رہی ہیں۔ خواتین دے اندر اسلام دی دعوت جا رہی ہے، خواتین نو اسلام دے مسائل سمجھائے جا رہے ہیں، تے کافرانوں دے برداشت نہیں نہ ہوندہ کہ عائشہ دے ذریعے دین اسلام پہ پہنچ دے اور میرے پیغمبر نو تکلیف دین واسطے انہاں نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نو تختہ مشق بنا لے ہے کہ اما جی عائشہ دے اوپر تہمت لگاواں گے، تکلیف محمد رسول اللہ نو پہنچے گی صلی اللہ علیہ وسلم۔ اما جی دے اوپر تہمت لگائی گئی ہے تے اللہ دے نبی دی وجہ تو لگائی گئی ہے، اما جی عائشہ دے تہمت لگائی گئی ہے، اللہ دے دین دی وجہ تو لگائی گئی ہے۔ اما جی عائشہ دے اوپر تہمت لگائی، اور عبداللہ بن ابی نو حضرت عائشہ نال کی دشمنی سی؟ انہاں دا کیڑا کوئی لین دین سی یا جھگڑا سی، کوئی اختلاف سی؟ ایہی دشمنی سی کہ عائشہ نو دکھ دیاں گے محمد نو دکھ پہنچے گا صلی اللہ علیہ وسلم، عائشہ نو تکلیف دیاں گے محمد نو تکلیف پہنچے گی صلی اللہ علیہ وسلم۔ اے میرے نبی نو تکلیف پہنچانا چاہتے نے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے اوپر انہاں ظالمہ نے تہمت لگا دیتی ہے، میرے نبی دی خاطر تہمت لگائی گئی، رب دے دین دی خاطر تہمت لگائی گئی تے کنی کو تکلیف اما جی عائشہ نو آئی ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے، میں مختصر صرف اشارتاً بات دسن لگا، فرماندیاں نے ایک وقت ایسا آیا کہ میرے پیغمبر علیہ السلام میرے کو لائے تے میں آکیا سونیا مینوں اجازت دے دیو میں اپنی ماں دے کر چلی جاواں، تے اگے جدو میں اجازت مانگ دی تے اللہ دے نبی مینوں اجازت نہ دین دے، بلکہ آپ فرماندے عائشہ چھڑ کی کرنا ہی ماں دے کر جا کے، میں تینوں کسے ویلے ملا لے آواں گا، میرے کول ہی رہو، ایتھے گھر دے اندر ہی رہو۔ پر اج میں جدوں آکیا سونیا مینوں ماں دے کر جان دی اجازت دے دیو، تے میرے پیغمبر نے بغیر کسے غور و فکر تو، بغیر کسے ہچکچاہٹ تو آپ فرماندے نے عائشہ چلی جا۔ فرماندیاں نے یہ گل سن کے میں ہل گئی کہ اللہ دے پیغمبر علیہ السلام تے میرے نال اتنی محبت کردے سن تے اج میرے نبی نے پوچھیا ہی نہیں عائشہ کیوں جانے، کدے واسطے جانے؟ فرمایا جا
چلی جا. فرماندیاں نے میں اپنی ماں دے گھر آ گئی, منجی نہ لگ کے میں منجی بن گئی ہاں, ہڈیاں دا ڈھانچہ میں بن گئی ہاں. رات دن رون تو بغیر اور کوئی کم ہی کوئی نہیں, نہ کچھ کھان نو سوچ دے نہ کچھ پین نو سوچ دے. سارا دن تے ساری رات میں روندیاں گزار دینی ہاں. حتیٰ کہ ایک وقت آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی آ گئے تے میں چار پائی تے لیٹی ہوئی ہاں تے میرے کول آ کے میرے پیغمبر علیہ السلام بیٹھ جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے. خطبہ پڑھ کے آپ علیہ السلام فرماندے نے, عائشہ میں گل کرن لگا دھیان نال سنی. جی اللہ دے نبی. فرمایا اگر واقعی تیرے کولو کوئی گناہ ہو گیا ہے تے اللہ کولو توبہ کر لے, رب توبہ قبول فرما لیں گے. اگر واقعی تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے اللہ کولو معافی مانگ لے, رب قبول فرما لیں گے. یعنی اے وقت آ گیا ہے, مہینہ بھر گزر گیا ہے پر میرے پیغمبر علیہ السلام کسی فیصلے سے نہیں پہنچ پا رہے. تے آخر کار فرما دیتا عائشہ جے واقعی تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے, جے تیرے کولو کوئی خطا ہو گئی ہے, رب کولو توبہ کر لے, معافی مانگ لے, اللہ تینوں معاف فرما دیں گے. فرماندیاں نے ایک کیفیت کہ جدے ہوتے مینوں بہت سی نا کہ میرے پیغمبر علیہ السلام جنہ دے نال بڑی محبت بڑا پیار, جنہ تے مینوں اے سی کہ میرے بارے کدی بھی شکوک و شبہات دا شکار نہیں ہون گے. اج وہ نبی بھی کہہ رہے ہیں اگر عائشہ تینوں واقعی کوئی غلطی ہو گئی ہے تے رب کولو معافیاں مانگ لے, اگر واقعی کوئی خطا ہو گئی ہے تے رب کولو معافیاں مانگ لے. تے اما جی عائشہ فرماندیاں نے میں اے نہیں آکھیا سونیا میرا معاملہ انجی ہے جویں یعقوب علیہ السلام یوسف دے باپ دا معاملہ ہے جو انہوں نے فرمایا میں اوہی میں بھی کہنی ہاں, میں آنی ہاں واللہ المستعان علی ما تصفون. میں اللہ کو مدد دی طلبگار ہاں, رب میری مدد کرے گا. حضرات میں دسنا کی چاہنا واقعہ سارا سنانا مقصود نہیں, اے تو بعد پھر اللہ نے وحی نازل فرما دیتی. اور اما جی پیغمبر علیہ السلام فرماندے نے کہ عائشہ رب نے تیری بریت وچ قرآن دیاں 18 آیتاں نازل فرما دیتیاں. حضرات آیتاں آ گئیاں, اما جی عائشہ دی بریت ہو گئی, اعلان بریت ہو گیا, ہر پاسے اعلان ہو گیا عائشہ بری نے. عائشہ دے اوپر جو تہمت لگائی گئی سی جھوٹی ہے, ظلم کیتا گیا ہے, زیادتی کیتی گئی ہے, عائشہ دے اندر کوئی ایسی بات نہیں پائی جاتی. اللہ نے بریت دا اعلان کر کے اما جی عائشہ دی عزت دے جھنڈے بلند کر دیتے. پر میں جتھے لے ہونا چاہنا وہ اما جی عائشہ بھی تے ایک عورت ہی سن نا, اما جی عائشہ بھی تے ایک عورت ہی سن نا. میرے نبی دی بیوی ابو بکر صدیق دی بیٹی عبد الرحمن دی بہن مہینہ بھر تختہ مشق بنیاں رہیاں, تہمت لگائی گئی, تانے مارے گئے, مینے دیتے گئے, کنا دی اندر رنگ پرنگیاں گلاں پہنچیاں. منجی نہ لگ کے غم نہ منجی بن گئیاں, ہڈیاں دا ٹانچہ نکل آیا, پر ایمان وچ فرق آیا. اور گج کے بولو ایمان وچ فرق آیا نہیں آیا. اے گل میں تینوں دسنا چاہنا ساڈے ایمان وچ فرق کیوں آ جاتا ہے. ذرا جی تکلیف آئے ساڈا ایمان کتھے جاندا ہے, ساڈا اسلام کتھے جاندا ہے, ساڈی توحید کتھے جاندی ہے. کون میرے نبی دی صحابیات, کون میرے نبی دیاں منن والیاں. اب دیکھنا تینوں میں سناواں حضرت ام سلمہ, کہو اور کی کہنا بلا کہو ہاں, رضی اللہ تعالی عنہا. اے حالے میرے پیغمبر دی زوجیت نہیں آئیاں, حضرت ابو سلمہ دی زوجیت دے اندر نے. ابو سلمہ صحابی رسول نے, مکے دے اندر رہن والے, ام سلمہ صحابیہ نے, اور انہاں دا ایک بیٹا سلمہ بھی ہے,
جی وجہ تو انہاں دے والد نو ابو سلمہ کیا جاندہ ہے تے ماں نو ام سلمہ کیا جاندہ ہے تے جدوں میرے پیغمبر علیہ السلام نے ہجرت دا اعلان فرمایا، لوگ ہجرت کر کے مدینہ المنورہ وال جا رہے ہیں تے حضرت ام سلمہ حضرت ابو سلمہ انہاں بھی پروگرام بنایا اسی بھی ہجرت کر کے مدینے ٹر چلی ہے جتھے آمینہ دا لال ٹر گئے ہیں جتھے رب دے محبوب پیغمبر چلے گئے ہیں اسی بھی اتھے ٹر چلی ہے۔ اے تینئی باپ بیٹا تے ماں اے تینئی رال کے نا اے بھی ہجرت دا سفر شروع کر دینا ہے تے جدوں مکے وچوں نکلن لگ دینا ہے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے خاندان نو پتہ لگ دے کہ ام سلمہ ابو سلمہ دے نال مکہ چھڑ کے جا رہی ہے۔ اے خاندان والے آ جاندے نے تے آندے نے ام سلمہ ابو سلمہ تو کدھر جا رہے ہیں؟ اے میں تے مدینہ المنورہ جا رہے ہاں، میں رسول اللہ علیہ السلام دے کول جا رہے ہاں۔ آندے نے تو جانا تے جا پیا، اساں اپنی بیٹی نو نہیں ہو جان دینا۔ اینا زبردستی حضرت ام سلمہ نو حضرت ابو سلمہ تو جدا کر دیتا ہے۔ او بیویاں والیو او ولاداں والیو ذرا دھیان نال سننا، اب ویکھیا جے کیویں اے لوگ آزمائے گئے۔ حضرت ام سلمہ نو جدا کر دیتا گیا ہے حضرت ابو سلمہ تو تے انہاں نو انہاں دے خاندان دے لوگ لے جاندے نے تے جدوں ابو سلمہ دے خاندان والیاں نو پتہ لگا کہ ام سلمہ نو او دے خاندان والیاں نہیں جان دیتا تے او دے کول ساڈا بچہ ہے ابو سلمہ دا بیٹا او دے کول ہے، او آ جاندے نے تے او انہاں دے کولوں چھوٹا جا معصوم بچہ چھین کے لے جاندے نے، آندے نے اے بچہ ساڈا ہے ساڈے کول رہے گا۔ ہن ذرا دھیان کرنا، ابو سلمہ ہجرت کر گئے کتھے ٹر گئے؟ مدینے۔ ابو سلمہ کتھے ٹر گئے؟ مدینے ٹر گئے۔ ام سلمہ مکے دے اندر اپنے پیکیاں دی قید دے اندر نے تے بیٹا جڑے او دادکیاں دے کول موجود ہے۔ باپ کدرے وے، بیٹا کدرے وے، ماں کدرے وے، خاندان سارا ٹوٹ گیا ہے۔ اوے اے دے پیچھے سبب کی ہے؟ مال سبب ہے، دولت سبب ہے، جائیداد سبب ہے، پیسہ سبب ہے؟ نہیں، اے دے پیچھے سبب ہے قالوا ربنا اللہ ثم استقاموا، او نہ کیا ساڈا رب اللہ ہے اسی او دے تے ڈٹ گئے ہاں، ڈٹ گئے دین اسلام تے ڈٹ گئے، رب دی توحید تے ڈٹ گئے، نبی پاک دی رسالت تے ڈٹ گئے۔ بیٹا بھی خوش گیا، بیوی بھی خوش گئی، ماں کولو پتر خوش گیا، خامد خوش گیا۔ ابو سلمہ مدینے ڈر گئے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ سیرت دیاں کتاباں چ لکھی ہے سال پورا پیکیاں دے کول رہیاں نے تے روز جاندیاں نے صفا پہاڑی تے چڑھ جاندیاں نے تے نالے آندیاں جاندیاں لوگاں نو ویندیاں نے کہ شاید کسے پاسیوں میرا خامد آ جائے تے نالے روندیاں نے، نالے اللہ کولوں دعاواں کردیاں نے، نالے اپنے بیٹے نو یاد کردیاں نے، نالے اپنے خامد نو یاد کردیاں نے۔ پورا سال حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا روندیاں گزر جاندہ ہے، بیٹے دی بھی جدائی ہے، خامد دی بھی جدائی ہے، نہ بیٹا کول رہا ہے نہ خامد کول رہا ہے، بیٹا بھی اونے دادکیاں کولے تے خامد مدینے ہجرت کر کے ٹر گئے ہیں تے سال گزرن تو بعد آخر اس خاندان دے کچھ لوگاں نو ترس آ گیا، آکھن لگے ویکھو تسی ایک بی بی نو او دے بچے تو جدا کر دیتا ہے، او دے خامد تو جدا کر دیتا ہے، او چھڈو ساریاں مخالفتاں چھڈو، کم از کم انہوں او دے خامد کول تے جان دیو، انہوں او دے بچے کول تے جان دیو۔ ترس آ گیا تے آندے نے ام سلمہ جا تم بھی اگر جانا چاہنی ہے مدینے تے چلی جا۔ حضرت ام سلمہ مدینے جان واسطے تیار ہو جاندیاں نے، پر دل دے اندر ایک کشک ہے، دل دے اندر ایک تکلیف ہے کہ میں تے ٹر جاواں گی ساڈا بچہ ایتھے رہ جائے گا۔ اللہ نور مزید رحمتاں رب دیاں ہوئیاں، انہاں دادکیاں دے دل دے اندر بھی رحم آ گیا، آکھن لگے یار انہاں ام سلمہ نو جان دی اجازت دے چھڑیے، اسی بچے نو بھی نال ٹور دئیے، کتے اسی بچے نو ماں پیو تو جدا کر کے رکھ چھڑیا ہے، بچہ بھی مل گیا۔ اے ماں پتر ہجرت کرن واسطے ٹر پیندے نے، کلم کلے ٹر پیندے نے، مدینے دے رستے تے ٹر پیندے نے، تے رستے دے اندر ایک حضرت عثمان بن طلحہ اودوں والے مسلمان نہیں سن ہوئے، بعد وچ مسلمان ہو گئے، اے مل گئے۔ ام سلمہ تو قتل دا پروگرام بنایا، کلم کلی ٹر پئی ہیں، اے میں محمد دے مدینے دے اندر جا رہی ہاں،
صلی اللہ علیہ وسلم میں اپنے نبی دے کول جا رہی ہاں آکھن لگے چل میں تینوں نال لے جا کے چھڈاؤ نا اے نال ٹرے مدینے پہنچے مدینے جا کے تے انہاں نے حضرت ابو سلمہ دے ہاتھ پھڑایا آ تیری بیوی ام سلمہ آ تیرا پتر جناب سلمہ تے آپ واپس آ گئے حضرات سال بعد بیٹا اپنے باپ نو ملے ہے بیوی اپنے خامد نو ملی ہے خامد اپنی بیوی نو ملی ہے اوے انہاں تنہاں نے جدائی برداشت کی دیئے بیٹے نے ماں پیو تو باپ نے اولاد تو بیوی نے اپنے بیٹے تو خامد تو سال پورا جدائی برداشت کی دیئے پر انہوں نے ایمان میں جو فرق کون دیتا گج کے بولو اسلام میں جو فرق کون دیتا عقیدہ توحید جو فرق نہیں کون دیتا قالو ربنا اللہ ثم استقاموا دی عملی تصویر بن کے بخا دیتا ہے بیٹا جاندے تے جائے خاوند جاندے تے جائے بیوی جاندی ہے تے جائے اولاد جاندی ہے تے جائے رب دی توحید نہ جائے مدینے والے دی سنت حدیث نہ جائے اللہ سانو بھی یہ ہو جی استقامت عطا فرما دے اللہ سانو بھی یہ ہو جا ایمان عطا فرما دے حضرات آؤ میں بات مکانا لے پاسے آؤں 5-7 منٹ میرا وقت رہ گیا اب ایکھو نا حضرت سمیہ دا واقعہ کنوں نہیں ہوندہ سارے سن دے ہو ماشاءاللہ خطبہ علماء کو سن دے تو ہی بڑھے ہو چلے ہو پر میں ایجج بھی ہوئی اشارہ دیاں گا میرے پیغمبر علیہ السلام گزر دینے حضرت یاسر نو بھی کافرہ بنے ہیں حضرت سمیہ انہ دی بیوی نو بھی کافرہ بنے ہیں حضرت عمار نو بھی کافرہ بنے ہیں ازامہ دیتیاں جا رہی ہیں تکلیفاں دیتیاں جا رہی ہیں نیزیاں دیاں انیاں چبوئیاں جا رہی ہیں تلواراں دیاں نوکاں چبوئیاں جا رہی ہیں رسیاں نال بنے ہیں ازامہ دیتیاں جا رہی ہیں تکلیفاں دیتیاں جا رہی ہیں پر اے سارا ٹبر رب دی توحید چھٹن واسطے تیار نہ یاسر اللہ دی توحید چھٹن واسطے تیار نے نہ انہاں دی بیوی سمیہ رب دی توحید چھٹن واسطے تیار نے نہ انہاں دا بیٹا عمار رب دی توحید چھٹن واسطے تیار ہے تے میرے نبی گزر دے نا تے آپ فرماندے اسبروا آل یاسر اسبروا آل یاسر فإن موعدکم الجنہ اے آل یاسر صبر کرو اللہ تواڈے نال جنت دا وعدہ کردا ہے اے آل یاسر صبر کرو رب تانوں جنت دا داخلہ عطا فرمان گے میرے نبی انہاں نوں تسلیاں دیندے تشفیاں دیندے انہاں دا ایمان اور مضبوط ہو جاندا اور مستحکم ہو جاندے آخرکار انہاں ظالماں نے حضرت یاسر کو شہید کر دیتا رضی اللہ تعالی عنہ اور پھر حضرت سمیہ دی باری آئی انہاں ظالماں نے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ نو رسیاں دے نال بننے ہے تے مار دینے کوٹ دینے تے نیزیاں تے تلواراں دیاں چوباں لگام دینے تے آندے نے 10 سمیہ محمد دا انکار کرنی ہے کہ نہیں کرتی اللہ دی توحید دا انکار کرنی ہے کہ نہیں کرتی محمد دی رسالت دا انکار کرنی ہے کہ نہیں کرتی رضی اللہ تعالی عنہ حضرت سمیہ فرماندیاں ہے ربی اللہ اے کافرو سن لو تسی میرے نال جو مرضی سلوک کر لو میرا رب اللہ میں محمد دی نبوت دا بھی انکار نہیں کرانگی میرا رب اللہ میں اللہ دی توحید تے بھی قائم رہاں گی انہاں بڑا ستایا بڑے جناب انہاں نے کھیکھن کی تھے کہ کسے طریقے نال سمیہ محمد دا انکار کر دے رب دی توحید دا انکار کر دے آخرکار ایک وقت آیا ایک ظالم ابو جہل جڑا ہے انہوں برداشت نہ ہویا انہیں حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ دے پیٹ دے اندر تلوار مار کے نیزہ مار کے 2 ٹکڑے کر دیتا حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ اسلام دی سب تو پہلی شہیدہ نے سب تو پہلے رب دے دین دی اندر رب دے راہ دے اندر اللہ دے دین دی خاطر جامع شہادت نوش کرنے والی عورت حضرت سمیہ نے رضی اللہ تعالی عنہ پہلا اپنے خامن دی قربانی دیتی اپنے بیٹے نو بھی بنیاں ویخ دیاں نے انہوں بھی تکلیفاں برداشت کر دیاں نے اپنے آپ نو بھی تکلیفاں برداشت کر دیاں نے زخم بھی کھان دیاں نے لوکاں دے تانے بھی سن دیاں نے میں نے بھی برداشت کر دیاں نے انہاں دی عزت
عزت و آبرو نو پامال کردے نے، اے بھی برداشت کردیاں نے، حتیٰ کہ انہاں نو دو ٹکڑے کر دیتا گیا، انہاں نے دو ٹکڑے ہونا گوارا کر لیا پر اللہ دی توحید دا انکار کرنا گوارا نہ کیتا، میرے نبی دی رسالت دا انکار کرنا گوارا نہ کیتا۔ وے اے وہ لوگ نے جنہاں دے متعلق میرے رب نے آکھیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ اور میں تواڈے کول عظمت صحابہ کانفرنس چون والیو پوچھنا چاہنا، کیا انہاں دے اے واقعات صرف کانفرنس اج بیان کرن تے سنن تے سواد لین واسطے نے؟ کادے واسطے نے؟ اللہ نے کیا کیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اور جب تک تسی بھی تکلیفاں مصیبتاں پریشانیاں دے اندر اس طرح دی استقامت دا اظہار نہیں کرو گے جس طرح دا سمیہ نے کیتا، یاسر نے کیتا، بلال نے کیتا، عمار نے کیتا، ام سلمہ نے کیتا، عائشہ صدیقہ نے کیتا، خدیجہ الکبریٰ نے کیتا، فاطمہ الزہرا نے کیتا، زینب رقیہ، ام کلثوم نے کیتا۔ اور جب تک میرے نبی دی منن والیاں ورگا تسی استقامت فی الدین نو اختیار نہیں کرو گے اس وقت تک تسی مومن نہیں بن سکتے۔ اللہ مینو توانو صحیح معنی چ مومن بنن دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ ایک واقعہ آخری سناما تے بات مقامہ، ایک دن حضرت خباب رضی اللہ کچھی آنکھو ذرا رضی اللہ تعالی عنہ اینا دا حال کیے۔ ایک دفعہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھے نے تے کمر تو کپڑا ہٹ گیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کمر وچ گڑے بنے نے۔ کی بنے نے؟ گڑے بنے نے۔ حضرت عمر فرماندے نے خباب ایک ہی بنے، کہنے لگے چھڑو امیر المومنین، وقت گزر گیا، گل گزر گئی، چھڑو۔ کہنے لگے نہیں مینوں دس ایک ہی معاملہ بنے ہیں۔ اصرار کیتا تے حضرت خباب فرماندے نے امیر المومنین میں جدو مسلمان ہویا تے لوکاں نے مینوں پکڑ کے بالدیاں کوڑیاں تے لٹا دیندے سن، اتے پتھر رکھ دیندے سن، میرے جسم دی چربی پگھل پگھل کے کوئلے بج جاندے سن، میرے جسم میں جو ٹوئے بن گئے۔ یہ کون ہے؟ حضرت خباب، حضرت اونچی آنکھو حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ تے حضرت خباب نے نا تے میں پڑھ رہا سا سیرت دیاں تاریخ دیاں کتاباں دے اندر جدوں حضرت خباب مسلمان ہوئے تے انہاں دی بہن تے انہاں دی ماں بھی مسلمان ہو گئیاں تے جدوں مسلمان ہو گئیاں تے لوکاں نو پتہ لگا کہ اے حضرت خباب دی بہن اور انہاں دی ماں بھی مسلمان ہو گئیاں تے کچھ لوگ آئے گھر دے اندر آئے، حضرت خباب گھر وچ موجود نہیں سن تے انہاں نے آ کے حضرت خباب دی بہن نو تے ماں نو پوچھیا کیا تسی بھی بے دین ہو گئیاں ہو؟ کیا تساں بھی محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم؟ وہ کہنے لگیاں ہاں یہ دے اندر نکان والی کیڑی گل ہے، اساں محمد رسول اللہ دا کلمہ پڑھ لیا ہے، اساں سچا دین قبول کر لیا ہے۔ تے انہاں ظالماں نے حضرت خباب دی ماں حضرت خباب دی بہن انہاں دوواں نو گرفتار کر لیا ہے تے لوہے دیاں کنگیاں لے لیندے نے تے اگ دے اندر انہاں کنگیاں نو گرم کرنا شروع کر دیندے نے۔ حضرت خباب دی ماں نو پکڑ کے بن لیندے نے تے لوہے دیاں کنگیاں دے نال انہاں دی کمر اتے کنگیاں پھیرنیاں شروع کر دیندے نے، گرم کنگیاں پھیر دے نے، ماس اتردا جا رہا ہے، گوشت پگھلدا جا رہا ہے، خون رسدا جا رہا ہے تے آندے نے دس تو محمد دا انکار کرنی ہے کہ نہیں کر دی، اللہ دی توحید دا انکار کرنی ہے کہ نہیں کر دی؟ تے ایک کو فرماندیاں نے ربی اللہ اے ظالمو سن لو میں مرتے جاواں گی اور اللہ دی توحید دا دامن نہیں چھڈاں گی، محمد دی رسالت دا دامن نہیں چھڈاں گی۔ اے
ماں نو چھڑ دے نے زخمی کر دیندے نے تے بہن نو پھڑ لیندے نے اونوں بھی لوہے دیاں کنگیاں نال جسم نوچنا شروع کر دیندے نے جسم نوچ دے جا رہے ہیں آندے نے دس تو محمد دا انکار کرنی ہے کہ نہیں کر دی دس اللہ دی توحید دا انکار کرنی ہے کہ نہیں کر دی بہن بھی آندی ہے ربنا اللہ ساڈا رب اللہ اسی اللہ دی توحید نو من دے رواں گے اسی رسول اللہ دی دین نو من دے رواں گے حضرات میں دسنا کی چاہنا اینا ماں نے تے بیٹی نے اپنا جسم لو لوہان کروا لیا ہے اپنے جسم نو چھلنی کروا لیا ہے اینا تے جسم نو نوچ دیتا گیا ہے لویاں دیاں تنگیاں نال کھریٹ دیتا گیا ہے پر اینا نے نہ رب دی توحید نو چھڑے ہے نہ میرے نبی دی رسالت نو چھڑے ہے اسے لئے تے میرے رب نے اینا دے بارے اعلان فرمائے رہنا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ نے انہوں جنت دیاں بشارتاں دنیا تے دے چھڑیاں اور ساڈا ایمان ہے میرے نبی دے سارے صحابہ تے صحابیات کتھے نے جنہ دا ایمان ہے گج کے بولو کتھے نے گج کے بولو آواز نہیں آئی کتھے نے جنت وچ نے انشاءاللہ لوکاں دا پٹا کٹی ظلم زیادتیاں گالاں تانے مینے انہاں نو جنت جان تو کوئی چیز روک سکدی انہاں نو جنت جو کڈ سکدی انشاءاللہ او جنت نے اسی بھی انہاں دے نقش قدم تے چل کے جاواں گے کتھے انشاءاللہ جنت جاواں گے اللہ مینوں تانوں ساریاں نو اپنے نبی دے یاراں نال جنت وچ اکٹھیاں فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین